بل رشو دی پٹ دی پیے جو اجاں سران دی جھکی پیے قبیلی ٹوری سیل تے کر کے لمبڑے ہاتھمیاں نالو شودا ہاتھی لنگیا گب کے مارو لاتمیاں ہاتھی دل میں چاکھیا اتنا لگسا باتمیاں آنکھوئی ہاتھیا ہن توڑی بھگا لتاڑے نی آج جوان دیتی ہے ماتمیاں شالی شاہ اتھاؤں بجوا تیرا آن ونڈے سا باتمیاں زی شان مہربان قدردان آن بان جہان خان باغ بوستان نال دوستان گول نال گولے پھول نال پھولے کاش ماں پریے دیہاں دی چوکیے خالی ہو ہوا ہے اللہ وڈا بادشاہ ہے چھم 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 گھوڑا آ گیا میدان چاندی دا ہنا سونے دی لگام نہ ایک لقمہ صبح نہ 100 لقمہ شام نہ ایک یار پختہ نہ 100 یار خام اگو لنڈی کاونی پچھو لنڈا کان چھے گلولا ماریا راوی تے چنا بیر کو مارا لاکڑا تے کیر کیر پون رواں کان دا بنا چوکڑا تے توت دی بنی باں ایران بیران غیر گلیران جیا کو تا کسے دا من شرا جی نے جی نال دشمن مرنی پیڑ دی پیڑ نال جی وی نہ مرن توت مرن ساوی ہری نال جی نال جی جناب تواڈے منہ درود تواڈے منہ گلاب گال گالے گال مثالے گال تے ٹکے پہ لگ دن گال کان دے کے سنی گال تا مذکور ہے سچ ہے یا کوڑے پر میں سنی ضرور ہے اللہ اللہ سچتا دی خیر تے جاگ جاندا بھلا حکم ہے خدا دا خدا دے رسول دا کرنا پاک پروردگار دا رحم اللہ دیدار درویشاں جنہ کو تقوی رب دا انہاں کو رزق ہمیشہ پلے رزق نہ بدین ہرگز پکھی تے درویش جنہ کو تقوی رب دا انہاں کو رزق ہمیشہ دل نال دل راہ نال راہ مارکاہے کا بادشاہ بادشاہ تا اللہ ہے پر ایک ٹوٹے زمین دا بادشاہ بادشاہ تا اللہ ہے پر ایک ٹوٹے زمین دا بادشاہ مارکا اگلے وقت میں 12 کوہاں دی بادشاہی ہوندی ہے اچھا چھوٹا کوہاں تے ریوا بلدا حق سچ دا زمانہ ہر پاسے سچ دا نور ہے تے برائی گھوڑ پوڑی ہر شخص محبت تے پیار دا دیوانہ برائی گھوڑ پوڑی اچھا کوڑ دے منہ دھوڑی بس مار کہے گی جو ملک دے گی جو بادشاہ حکومت کرے گا ہوں بادشاہ دی بادشاہی ہر پاسے امن امان آئی بادشاہ لاجپال آئی دریائے خوشحال آئی یہ بادشاہ دا نا اوے تا دلاور بادشاہ پر اپنی فیاضی تے سخاوت دی وجہ تو اپنی رعایا وچ سلطان فیاض دے نال زیادہ مشہور ہے سلطان فیاض کو پھلاں نال بہت محبت ہے بلکہ عشق ہے سلطان فیاض رنگ برنگے خوشبودار پھلاں نال بہت شوقین ہے بہت پیار کریندا ای پاروں سلطان دلدار اللہ دی کائنات وچ فیاض پھلاں والے دے نال زیادہ مشہور ہے تے جانا پہچانا ویندا سلطان فیاض پھلاں والا شکل صورت ہے واجبی ہے انسان پر ان دی سیرت ان دی صورت تو 1000 درجہ بہتر ہے اتے ان دی سیرت پھلاں والی کار خوشبودار ہے ایک جڑے خدا دے سبے جڑے خدا دن جو ان دے دربار وچ ایک یاد دال کالے رنگ دا بڈھڑا حاضر تھی کہ آکھن لگا سلطان فیاض پھلاں والا بادشاہ میں تیری سخاوت دا چرچا تے تیرا نام سن کے تیرے دربار وچ آیا میں غریب ہاں عیال دار ہاں بڈھڑا ہاں میری شکل صورت بھی ایڈی چنگی کوئی نہیں کمزور ہاں اچھا کوئی بھی ذریعہ معاش ہی نہیں صرف اللہ دی ذات دا سہارا ہے بڈھڑے دی گال سن کے سلطان فیاض پھلاں والا آکھن لگا میاں بندہ رب دا سونی ذات تا اللہ سہی ہے آنکھ مانگ کیا آکھنا چاہنے کیا منگنا چاہنے بڑھے کیا صحیح میں دار دار دی بھیک منگن تو پینن دی بجائے محنت مزدوری کر کے اپنا جو اپنے بالے بچے دا پیٹ پالنا چاہنا وہ میں کمزور نہ تو بڑھنا پر میں اپنے ہاتھ نال کما کے رزق حلال اپنے آپ کو اپنے بالے کو کھوانا چاہنا کیوں وہ سیانے آدن القاسب و حبیب اللہ مزدور اللہ دا دوست ہے یہ پر صحیح دے دربار وچ حاضر تھیاں یہ تساں اپنے فلانے باغ دا ایک سکا ہویا آم دا درخت دا بوٹا پودا میں گوتا کرو چاہ تو میں وہ کو کپتے انہیں سکیا لکڑی ویچ کے کچھ رقم حاصل کر کے کوئی یہ کاروبار شروع کر کے اپنی حالت سدھار کے صحیح دے سر وقت کو دوئی نہیں لڑا تھا بس سخی بادشاہ میرا یہ سوال ہے یہ غریب بڑھڑے سائل کا سوال سن کے سلطان فیاض پھلاں والے کو پھلاں والے اون باغ دا او آمدہ درخت کپن لا سکا درخت کپن لا یہ کو اجازت دے دی تھی تے بڑھڑا بادشاہ کو ڈھیر سارے دعائیں دے دا گھر تو روانہ تھیا اتے گھروں آ کے کہاڑا چاہتا ول بسم اللہ پڑھ کے باغے چایا اون آم کو کپڑ کی تے تیار تھی گیا پہلا ٹکا مارا دوسرا ٹکا مارا اچھا ول جھیڑے ویلے آم کو تیسرا ٹکا مارا تا ٹی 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 ٹیاں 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 کرے دا ایک طوطا وہاں مجھے گھر بول چوں ابر کو تو نکتا کیا کہ لگا ہے حضرت انسان میں تیرا کیا قصور کیتے جو تو میرے گھر تم بے گھر کرے گا بے آم دے گھر بھول میرا گھر ہے
میرے ہی گھر میں میری توتی موجود ہے. اچھا میرے دو چھوٹے چھوٹے معصوم بچے بھی ہیں. مہربانی کر میرے تے ترس کھا. تیرے ہی ظلم تو میں مارا برباد ویساں تباہ برباد سی ویساں. ای ٹھکانے دے علاوہ سر لکاؤن کیتے بیا میرے کو کوئی ٹھکانا نہیں کوئی گھر نہیں. اے ظلم نہ کر. اچھا میاں بندہ رب دا اے دس جو اے درخت تو کپیندا کیوں ہے؟ تو سے دی فریاد سن کے عمر لیا کیا اور یار میں بھی ایک مجبور انسان ہاں. بادشاہ دی اجازت نال آمدہ درخت کھپ کے میں اینیاں اے سکیاں لکڑی بازار وچ ایساں اتھوں جڑے پیسے مل سن تے انہیں دا دال اٹا گھن کے شام کو اپنے بکھے بالاں دا پیٹ وان بھرے ساں. تو تے میاں تیرا سارا دکھ سمجھائے. تو اپنے گھر تے اپنے چھوٹے چھوٹے معصوم بالا تے اپنے کنبے کی تے فکر مند ہے تے میں اپنے بکھے بالاں دی بھوک نہیں برداشت کر سکتا. دیکھوں رقم کی ضرورت ہے میں ہم ضرور کبے سا لیکن نہ روک سیانے آدن غرض مجنو بے غرض دیوانہ. بوڑھنے دی یہ درد بھری کہانی سن کے تو جائے گا یار ہر مشکل دا کوئی نہ کوئی حل موجود ہوندے. یہ بندہ عقل تو پیدل نہ ہوئے تو مشکل نہیں رہندی حل سینے دیے گال ہے اندا حل کوئی سوچ تے میرے نزدیک تے اندا حل ہے جو تو میں کو پکڑ دے بازار ویچ. بوڑھنے آکھیا واہ بھائی واہ وہ تو تیرا توتا نہیں ہوں اور کھمبے دی مٹھ میں کو تیرا مل سی کیا سی جی وہ گال تھی نا جی میں جو سیانے آدن گنجی کیا دھوئے کیا نہ پیڑے تیری اوقات کیا ہے تیرا مل سی کیا. بوڑھنے دی گال سن کے توتا کیا تیری گال بھی ٹھیک ہے میرا یہ مطلب رہا. دراصل گال ہے بازار میں جڑا شخص میری قیمت پوچھے تو توں اے آکھی جو اے میرا عجیب و غریب وکھرا توتا اپنی قیمت آپ کرے سی. قیمت تو نہ نسی اپنی قیمت میں آپ دسے سا میں گاہ کا نالا آپ بولے سا گال بات میں آپ کرے سا بس مارتا. بوڑھنے درخت کپڑ بند کر دیتا تو والو توتا پکڑ دے پنجرے بند کر دے او کو ویچن دی خاطر بازار چا گیا. اچھا والو ہو کر دیتا بھئی توتا بھی کہو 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 اے ہو کے دینا کرا. اچھا وال کیا تھیا وہ اتفاقاً اون بازار وچ خود سلطان فیاض پھولا والا بھی موجود آ. اون ہوکا سن کے بادشاہ توتا دی قیمت پوچھی. بوڑھے آ گیا توتا اپنی قیمت آپ کرے سی. اے سن کے بادشاہ حیران سی گیا کہ پکھی اپنی قیمت آپ کریں. اون کچھ سوچ کے بعد توتا تو قیمت پوچھی تو کیا حضور بادشاہ سلامت کدھر دی عمرہ ہوئی میری قیمت 2000 روپے. بادشاہ توتا بوڑھے کو 2000 روپے ملک لگتا. اچھا والا اپنے محلے چ آ گیا. بادشاہ دی ملکہ بہت خوبصورت آئی مگر سخت مزاج تند خود تے بد اخلاق تے لڑاکی آئی. یہ وجہ آئی جو بادشاہ اپنے محل وچ اے ملکہ اپنے محل وچ آنج پانج راندے ہیں. ملکہ دی بد مزاجی تو بادشاہ تے رہایا تو ہے تھوک تنگ آن وقت پاس کرنے دی خاطر اے بادشاہ کئی مہینے باہر لاتے جنگل شکار کھیڈدا رہ ویندا یا توتے نال دل بلیندا رہ ویندا. اے توتا ان دی چڑھائی دا دوستا سنگتیا ایک جڑے خدا دے سبے جڑے خدا دن جو بادشاہ شکار کھیلن وجن لگا تو او توتا ان دی ملکہ اپنا دل بلاون دی خاطر بادشاہ تو منگوایا تے اپنے محل وچ رکھ دیتا. روز ان کو میٹھا گالی سن دی ہویاں اتے سچے گھیو جا چوڑا کٹ کے کھویندی رہی توتے نال پیار کریندی رہی. ملکہ کو اپنے حسن تے بڑا ناز آ بڑا مان آ بڑا فخر آ بڑا غرور آ. ایک روز توتے کو آکھن توتے تو پوچھ جائی جو میاں مٹھو این جاگ جہان وچ دس جو میرے کو بیا سونا بھی ہے. توتے آ گیا ملکہ واہ بھائی واہ این دنیا وچ تیرے کو بیا کوئی سونا کوئی چھی سکدے. ملکہ خوش تھی ونجیا. اے ملکہ روزانہ ایو سوال کریندی رہی اتے توتا ایو جواب دیندا رہیا جو ملکہ تیرے حسن تے سناوتا کوئی ثانی نہیں جواب نہیں. ایک جڑے خدا دے سبے جڑے خدا دن جو ملکہ توتے کو گھیو دی چوری کھوا کے آکھن لگی میاں مٹھو اے دس یہ دنیا وچ تائیں کئی بے کوئی میرے کو ود سونا ڈٹھے. روز دے یہ سوال تو ہکے سوال تو توتا چڑھ گیا چیڑوا تھی گیا تنگ تھی گیا تے آکھن لگا ملکہ جے سچی گال پوچھ دیے تاں گال ہے جو تو سونا دی جُتاں دی جوڑی نے اپنے حسن تے گھمنڈ تے غرور نہ کر. اللہ دی کائنات وچ بھلو بھلی دا کھیل جاری ہے. ایک بے تو چڑھ دین تو کیا شے وڈائی نہ کر نہ سونے لوکاں تا علی کار تو سونی ہے اچھا نہ تیری سیرت سونی ہے. میرے بادشاہ دے تو لائق ہی نہیں جے سچی گال پوچھ دیے تھا. تو تے دی گال سن کے ملکہ چل بوجھ گئی تے آکھن لگی جے کر تیرا واس لگے تاں تو اپنے بادشاہ کو کوئی میرے کو چنگی چا بھرنا. خیر اے تو میرے تھی سی جڑے تو زندہ ہو سے جڑے ویلے جیندا رہ سے. ملکہ نوکرانی کو چھڈ کے آکھیا ای بد وقت گستاخ توتے کو بازار وچوں فلاں نے کسائی تو کوہایا ایندا کیما بنوایا میں ایک سچے گھیو دا چوڑا کھوایا ہے پالا ہے موٹا تازہ ہے میں والی دا کیما خود تال کے کھاسا تا میرے انتقام دی بھابوسی
جلدی کر دیر نہ لا. بس مار کا نوکرانی تھڑک دی کمب دی پنجرے سمیت پنجرے کو چاک بازار چائی کسائی دی دکان تے آ گئی تے نوکرانی کسائی کو ملکہ دا حکم چھڑایا. کسائی توتا سنان گیا جو اے ساڈے بادشاہ دا توتا ہے. شادی دی گال سمجھ گیا ساری گالوں سمجھ گیا بڑی ہوشیاری نال بادشاہ دا توتا کسائی ایک پاسے کر دیتا اچھا آپ نے توتے دا قیمہ بنا کے نوکرانی دے حوالے کر دیتا. وال توتے دا قیمہ کر کے اپنے انتقام دی بھاگ تل کے کھا گئی تو انتقام دی بھاگ ہو جائی. اون کسائی ساری صورتحال اپنے تک محدود رکھی اتے توتا چاہ کے اپنے چوبارے دی باری وچ رکھ دیتا. توتا مونجھا ماندا شکار تو فارغ تھی کہ اون گلی وچ ایک جڑے بادشاہ دا گزرا تھیا جو چوبارے دی باری وچوں دیکھتے بادشاہ تے توتے دوہے ایک ویب سنان گیا. کسائی دی دکان تے بادشاہ آ گیا. کسائی بادشاہ دا توتا بادشاہ دے حوالے کیتا. توتا چاہ کے بادشاہ اپنے محل وچ آیا. توتے کو حال توتے تو حال حویلا پوچھا بھئی تیری کیا منزل تھی ہے. توتے ساری رام کہانی سنائی. اچھا کہنے لگا بادشاہ سلامت ملکہ دے لکھے میں مر چکا میں مر گیا وہ میں کوئی مویا ہویا سمجھ لیا وہ میرا قیمہ کر کے کھا چکی ہے پر اون اپنا انتقام میں تو گھن کی دے جیلی او ظالم قتل حقدار نہ ہے پر ہوں میں تو حق ہویا آگاں عرض کرے نا جو ایو جی ملکہ کروں تو سونی بلی چنگی ہے یہ بات اخلا کے ظالم ہے اپنی صورت سے مان کریں دیئے فخر کریں دیئے جیسے میں کوئی چنگی سیرت علی دا گال ہی کوئی نہیں ہون میں اپنے دل نال وعدہ کی دے تو آپ کو حق بات کیا کرے نا تو بات تو آپ کو گل بادشاہ دی سونی تے من مونی پھولا شہزادی پر لینا جن دی صورت چند تو زیادہ سونی ہے تے ان دی سیرت دا کوئی ہم سام نہیں انکار نہ کرے. اچھا خدا حافظ اے آتے توتا اور پیا اڑدا گل بادشاہ دے محل وچ آیا. بادشاہ نال ان دی جی دے پھولا شہزادی دے رشتے دی گال کی تھی. اے عجیب و غریب قاصد دیکھتے گل بادشاہ سلطان فیاض پھولا والے کو اپنی جی دا رشتہ پھولا شہزادی دا رشتہ دیون سے تیار تھی گیا. وعدے دے مطابق وہ توتا اپنے بادشاہ کو نال لاتے دیتے بوہے تے آ گیا. سلطان فیاض پھولا والے شہزادی تے پھولا شہزادی دی شادی تھی گئی. بادشاہ اپنی کوار کو اپنے پچھوں بیل ملا کے گھوڑا اپنے گھر کو سیدھا کیتا. گھوڑا سفر آندا کریں دے توتا اتوں اڑدان دے اتے بادشاہ دی شادی دا خوش آندا منیں دے تے توتا جھمرا مرن آ دے. توتے کو ترے لگی توتا ایک پگوں تے لے پیا اتے پانی پیون پے گیا. بادشاہ تے پھولا شہزادی دا گھوڑا اگا نکلتے شام کو ایک جنگل وچ داخل تھیا. بادشاہ آرام کرن دی خاطر رات کو جنگل قیام کیتا. رات گزر گئی لے تھی پیا بادشاہ جاگیا تاں دے دے تے کیا دے دے گھوڑا غائب. گھوڑے دی تلاش بادشاہ روانہ تھی گیا. پیرا دریا سے پار ویندا دریا عبور کر کے بادشاہ ایک بے شہر داخل تھی گیا. شہزادی کافی انتظار دے بعد بادشاہ دا پیرا چنے وہ بھی دریا دے پار اون اجنبی شہر پہنچ گئی. تقدیر آپس دا بھی چھوڑا پا دیتا. توتا انہاں کو گلیندا اون جنگل وچ آیا. گھوڑے بادشاہ دے ملکہ دے نشان دیکھتے اون بھی انہاں دی گول وچ دریا او بھی انہاں دی گول وچ دریا دے پار آ گیا. کافی تلاش دے بعد میاں مٹھو ملکہ بادشاہ دے گھوڑے کو شہر مختلف لوگوں کی خدمت کریں جو دے گیتا. ملکہ کو بادشاہ دے لنگر یا روٹا پکڑنا ہوا دیکھا. ایک یارے وہ ملکہ دریا سے کپڑے دھون آئی اپنے گازا چندہ نہار لہا کے دریا سے سر دھون لگی. اتے اے توتا او چندہ نہار چپ کر کے جھٹ مرندا چونجت پیندا اپنے بادشاہ دے کول آ گیا. جڑا جو فقیر میں حال لیر کری کتیراں کپڑیاں وچ کہیں دے ڈنگر کھڑا چریندا. وقت آ گیا وقت یا بادشاہ کو جٹی کون بیچاری بادشاہ توتے کو سنان کیتا. توتا کہنے لگا بادشاہ پریشان نہ تھی اے چندہ نہ رہی ایک ویٹ پٹا اپنے کیتے اتے اپنی ملکہ کیتے علماء والے قیمتی شاندار کپڑے بنوا تے فلانی جاتے فلانے بندے کو سارا گھوڑا بھی موجود ہے ان کو رقم دے کے وہ گھوڑا بھی مول گئے وہ گرو چار جا رہے طاقتور راتب کھوا پریشان نہ تھی سارے تھوک مل گئے ہیں. اے امتحان اللہ تھا کو امتحان ہے تو آپ کو تمہیں کو کامیاب کیتے. اس بات تو پھولا شہزادی نال ملاقات جیڑی تھی بادشاہ دے لنگر جا روزاں بیٹھی پکے دی تو او ڈے گیتا وقت ہوتا اندے کولو پہنچا ول او گھوڑے کول پہنچا جڑا جو ایک ٹانگے والے دے کولا توتے گھوڑے دے کان وچ کوئی لوگ خزر بزر کی تھی کوئی گال کی تھی جے کو سن کے خوشی تو گھوڑا زور دا ہڑک ماری گھوڑے اتے ول سلطان فیاض پھولا والے ای گھوڑے کو ملوں گن گیتا بس مار کا کو جانے دی تیاری دے بعد پھولا شہزادی کو اپنے پیچھوں بیل بلا کے اپنے گھر دو سلطان فیاض پھولا والا روانہ سی پیا اتے گھوڑے دی رفتار نال توتا بادشاہ دے سر دل تو پرواز آندا کرن دے منظرہ مرینے کندھاری کپے نے بادشاہ اپنے ملک داخل سیا بڑا اپنے شہر تے اپنے محل وچ داخل سیا. بادشاہ دی آمد تے ان دی نویں شادی دی اطلاع پہلے ان دے ملک پہنچ چکی ہے. لوکاں شاندار استقبال کیتا. لاں والی سیج تے بن کے بادشاہ بیٹھ گیا. پھولا شہزادی بادشاہ دے پیچھوں شاید
بعد فلاں شہزادی بھی بادشاہ دے نال شاہی پلنگ تے بہ گئی شہزادی بادشاہ دے پچھو شاہی چوبارے جا پوڑیاں چڑھن لگی تو اون دی جُتی دا ایک پولا ایک پیدار پہلی پوڑی تے لے پیا ڈھائے پیا گھوڑ کمار ون کے رنگین پلنگ تے بہ گئے رامے والی سیج تے بہ گئے ان دے بعد پہلی ملکہ جڑی جو آئی پئی پہلے اون کمار کو دیکھن دی خاطر آون لگی تو اون سونے دے تاراں والی جُتی دا پولا پوڑی تے ڈٹھا او کوئی چاہتا تے وال اون چوبارے دے گھوڑ کمار کو دیکھ کے آکھن لگی فلاں شہزادی کیڑی بے پرواہ ہے ایک کنوار بیٹ کیڑی بے پرواہ ہے وہ کو اپنی جُتی دی بھی پرواہ نہیں اے آکھتے ان دی دید اچانک چوک تے پئی آکھن لگی اوے بدبختا اجن تو جینے تو تے آ گیا ملکا مارن والے کو بچاون والا بڑا طاقتور ہے میں تے کو بدلا گھن گئی میں تے کو کیا ملکا اپنے حسن تے مان نہ کر تو تا سونے دی جُتاں دی جوڑ گئی نے ہن چاچی کنی نا جُتی جوڑی کری ہے نا اچھا ملکا حقیقت ہے جو رنگ روپ تے شاندار نقش نگار تکھے نقشے سناپ نہیں ہوندے اصل سناپتا انسان دی سیرت ان دا عمل ان دا کردار ہوندے محبت پیار خوش اخلاقی چنگا رویہ وفاداری یہ جو میں اپنے مالک نال وفاداری کیجیے میٹھا بول چال جی جو تیرے وچ کمی ہے اے دیکھتے پھلا شہزادی تے صورت اے دیکھ پھلا شہزادی دی صورت جویں صورت ہے اویں سیرت ہے ان دی سیرت وچوں ہی پھلاں دی خوشبو آندی ہے تے اے گل سن کے یہ منہ جو پھول کر دیں میں مٹھو دی گال سن کے پہلی ملکہ آکھن لگی میری غلطی ہے میں منی کھڑی ہاں میں غرور دی سزا چاہتی کھڑی ہاں میرے تے پہاج پہ چکی ہے تائیں سچ آکھے میں معافی منگدی کھڑی ہاں ایندا میں اپنے رنگ روپ سنت دے نال سیرت وچ بھی سنت پیدا کرے ساں بس مارکا میں مٹھو تو وڈی ملکہ آپس وچ یورپ پڑا گتی بیٹھن تے سونے دا کسا چاہتی بیٹھے